وحده لا شريك له ونشهد أن محمدا عبده أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آله حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه الكريم من الشيطان. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. كل نفس ذائقة الموت. ہر جی چکھنے والا ہے موت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ. اور
یقیناً پورے پورے دیتے جاؤ گے تسی اپنے بدلے قیامت کے دن فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز پس جو کوئی دور کیتا گیا اگ تھی اور داخل کیتا گیا جنت وچ پس تحقیق مراد پا گیا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ اور نہیں ہے دنیا کی زندگی مگر فائدہ اٹھانا ہے تو کیا سامعین محترم اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس کو رحمت مقام دا ترجمہ میں اس وقت عام فہم خدا دا زبان دے نال پیش خدمت کیتا پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالیشان اللہ مالک الانام ذو الجلال والاکرام دی پر رحمت کتاب دا چوتھا سپارہ سپارے دا رکوع 10واں سورت دا نام سورہ آل عمران سورت دا رکوع 19 اللہ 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 والو اللہ الرحمن دے مقدس کلام وچوں جس مقام ذی شان میں اس وقت تلاوت کیتا ہے اس مقام عالی شان دے اندر اللہ عظیم و برتر نے ایک ایسا مسئلہ بیان فرمایا جس مسئلے دے اٹھے پوری کائنات دا اتفاق توجہ میری طرف رہے بار بار میرے سامنے اٹھنا بیٹھنا نشست و برخاست یہ ترک کر دیو اور اگے آن دی کوشش نہ کرو جتھے جتھے جگہ ملتی ہے اتے پوری تمامیت پورے سکون اور کامل نحویت مکمل استغراق دے نال بیٹھ کے عرشاں والے خدا دا قرآن سنو اور مدینے والے مصطفیٰ دا سنو. اللہ اج دی میری حاضری اور تواڈے ساریاں دی تشریف آوری نو شرف قبولیت نہ نواز. تسی
میرا ایک جملہ سن کے حیران ہو گے کہ کوئی مسئلہ ایسا بھی ہے جس دے اتے پوری دنیا دا اتفاق ہوئے، حالانکہ اسی روزمرہ صبح و مساء، شام و سحر، لیل و نہار دیکھ رہے ہیں کہ کوئی ایسا مسئلہ نہیں جس کے اندر اختلاف نہ ہو۔ اور بھائی اختلاف کرنے والوں نے خدا دے وجود دے متعلق اختلاف کیتا ہے، اختلاف کرنے والوں نے خدا دی ذات دا اختلاف کیتا ہے۔ اختلاف کرنے والوں نے رسالت وچ اختلاف کیتا ہے، اختلاف کرنے والوں نے خلفائے راشدین دی خلافت وچ اختلاف کیتا ہے، اور میاں نہ منن والوں نے خدا دے فرشتیاں نو نہیں منیا، اختلاف کرنے والوں نے رب دیاں کتاباں چ اختلاف کیتا ہے، اختلاف تے افتراق کرنے والوں نے کلمے چ اختلاف کر لیا، اذاناں چ اختلاف ہو گیا، نماز وچ اختلاف ہے، حج چ اختلاف ہے، عمرے چ اختلاف ہے، روزے چ اختلاف ہے، ہن تے ماشاءاللہ عیداں وچ بھی اختلاف۔ ایک فتویٰ حال ہی وچ شائع ہویا ہے، اخبارات وچ آ چکے ہے، اور مفتی صاحب نے کہا کہ اسلام وچ عیداں 2 نہیں 3 نے، اے تیسری عید میلاد ہے۔ اختلاف کرنے والوں نے دور نہ جاؤ، نماز وچ ہاتھ بننے چ اختلاف کیتا ہے، کوئی آندا ایتھے بن لو، کوئی کہندا نہیں جناب ذرا تھلے کر لو، کوئی آندا ہور تھلے لے جاؤ، ایک آندا نہیں اٹینشن کھڑے ہو جاؤ۔ مینو ایک آندا یزدانی صاحب ہاتھ پھر کتنے بننے چاہیے نے، میں کہا اگلا حصہ سارا ورت لیا اور پچھلا رہ گیا، اتنے بن لیا کرو۔ ہر مسئلے چ اختلاف، توبہ اللہ میری توبہ۔ میں آج جڑا مسئلہ بیان کرنا چاہنا اور میرے ذمے مقامی احباب نے لگایا، وہی ایک مسئلہ ایسا مینوں نظر آیا کہ جدے اتے پوری دنیا دا اتفاق، پاویں کوئی مسلمان ہے، پاویں غیر مسلم ہے، پاویں کوئی مواحد ہے، پاویں کوئی مشرک ہے، پاویں کوئی مسلم ہے، پاویں کوئی کافر ہے، پاویں کوئی خدا دا عبادت گزار ہے، پاویں کوئی خدا دا باغی تے نافرمان ہے، اور پاویں نبی ہے، نبی زادہ ہے، ولی ہے، ولی زادہ ہے، پہلے دا اج دا نمرود فرعون ابو جہل یا
کوئی بڑا شہزور ہے، جہاندار ہے، آلہ ہے، ادنا ہے، زبردست ہے، زیر دست ہے، عالم ہے، فاضل ہے، مفتی ہے، محدث ہے، جو بھی کائنات دا فرد و بشر ہے، ایک ایسا مسئلہ ہے کہ جدے اتے ہر شخص دا اتفاق۔ پوچھو گے جناب مسئلہ جا پیچھے جگہ نہیں ملی، او مسئلہ ہے مسئلہ موت۔ بولو مسئلہ موت ایک ایسا مسئلہ ہے کہ جس مسئلے سے کسی دا اج تک اختلاف نہیں ہویا، قیامت دیا کندا تک نہیں ہو۔ ہر ایک نو پتا ہے کہ میں آیا تے میں جانا ہے۔ موت دے آہنی پنجیاں کولو نہ کوئی آدم تا این دم بچے اور نہ اج دے دم تو لگ کے قیامت دیاں دیواراں تک کسے نے بچنا۔ تسی دیکھ دے نہیں، اور قرآن دیو پروانے ہو، مصطفیٰ دیو لاڈ لیو، روز تسی تک دے دیکھ دیو، اکھاں تہاڈیاں مشاہدہ کر دیاں نے کہ ادھروں کسے دے بیٹے دی برات جا رہی ہے، منڈا گھوڑی تے چڑھیا ہے، تے اگوں کسے دے نوجوان بیٹے دا جنازہ آ رہا ہے۔ ویکھو نظر مار کے، جے آپ ہے وہ تے کسے دا باپ نہیں، جے باپ ہے تے دادا کوئی نہیں، دادا ہے تے پردادا کوئی نہیں، او ہے تے او دا پچھلا کوئی نہیں، او ہے تے او دا پچھلا کوئی نہیں، کسے دا باپ کوئی نہیں، کسے دی ماں کوئی نہیں، کسے دا برادر نہیں، کسے دی ہمشیرہ نہیں، کئیاں دے ماپے کوئی نہیں، کئیاں دیاں اولاداں نہیں۔ اے جیڑا مکان بنیا انہیں ٹہ کے ہی رہنا، تے جیڑا انسان جنیا انہیں مر کے ہی رہنا۔ موت دے آہنی پنجیاں کولو نہ تے آدم نو او دی انابت بچا سکی ہے، نہ نوح نبی نو او دی درازی عمر بچا سکی ہے، نہ میرے برادر رستم و سہراب نو اونا دی طاقت بچا سکی ہے، نہ نمرود نو او دی سرکشی بچا سکی ہے، نہ فرعون نو او دی قوت بچا سکی ہے، نہ قارون نو او دی دولت بچا سکی ہے، نہ لقمان نو دی حکمت بچا سکی ہے، نہ موسیٰ نو دا جلال بچا سکے ہے، نہ یوسف نو دا جمال بچا سکے ہے، اور نہ آمنہ دے لال نو دا کمال بچا سکے۔ اے دا ہی اج بیان ہو رہا ہے، بڑے پیار نہ محبت نہ شوق نہ ذوق نہ ہوشیار ہو کے بیدار ہو کے آج خطبے نو نوٹ کریا دے، ٹیپ ریکارڈا والے صحیح طرح ریکارڈ کرن، اور جنہ کو ٹیپ ریکارڈا نہیں اپنے سینیاں دلاں دماغاں نو ٹیپ ریکارڈ بنا۔ کیوں؟ میرے سمیت تہاڈے وچوں بھی کوئی ایسا نہیں کہ جن نے موت دا پیالہ پینا نہیں تے قبر دے دروازے چوں گزرنا نہیں۔ یہی تے آواز آ رہی ہے، آواز آتی ہے، کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ
فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور۔ جدو قرآن اج پڑھیا جائے تے محبت پیار نہ کہندے جو سبحان اللہ، تاکہ مینوں پتہ لگے کہ تسی سارے ہی جاؤ تے جنی دفعہ کہندے جاؤ گے جنت چونے تواڈے واسطے بوٹے لگتے جاؤ۔ ایک اور مقام سن لو، الفاظ ذرا کو تبدیلی ہوئے گی، گل انج وہی ہوئے گی، مفہوم وہی ہوئے گا، معانی وہی ہون گے، بیان وہی ہوئے گا، آواز پئی آندی ہے، سپارہ 17واں نکل آیا۔ اللہ فرماتے نے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِنْ اتَّفَاهُمُ الْخَالِدُونَ۔ اے میرے محبوبہ جے تسی بھی فوت ہو جاؤ تے اے لوگ بھی ہمیشہ ہمیش نہیں رہیں گے۔ اگے کی ہے پھر وہ آواز آندی ہے کل نفس ذائقۃ الموت، کیونکہ ہر جی موت چک کے ہی رہے گا۔ وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً، تے اسی تانوں برائی پلائی نال آزماندے ہی رواں گے۔ وَإِلَيْنَا تُرْجَعُونَ۔ اور سیال کوٹیو ایک ویلا آن والا ہے کہ تسا ساریا نہیں ساڈے کول پیش ہونا، اجے بھی نہیں سمجھے تے میں قرآن پاک دا ایک اور مقام پیش کر لگا۔ بڑی محنت نہ میں تواڈے واسطے اے کلیاں چن کے لے آیا، موتی چن کے لے آیا، پھل چن کے لے آیا۔ اور قسمتاں والے نے جیڑے انہاں موتیاں کلیاں تے پھلاں نوں اپنیاں چوڑیاں دی زینت بنا لے۔ اے سپارہ نکل آیا 21واں۔ اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت، پھر وہی گل آ گئی۔ اگے سپارہ چوتھا سی، پھر 17واں، ہن 21واں۔ کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون۔
ہر جی موت چکھنے والا ہے ثم الینا ترجعون، پھر تسی سارے دے سارے میرے وال لٹائے جان والے ہو، میرے دربار وچ پیشی ہون والے ہو۔ اجے بھی نہیں جے سمجھ آئی، آؤ قرآن پاک دا ایک اور مقام میں سنا دیواں۔ یہ سپارہ ٹھائیاں نکل آیا، اللہ پہ فرماتے نے قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ۔ صدقے جاواں قرآن تیرے بیان تو تیرے اعلان تو آواز آندی ہے قل ان الموت الذی تفرون منہ۔ میں نال میری عادت ہے ہمیشہ حوالے دیندہ جانا ہوندا وا تاکہ گھر جا کے بھی کوئی تسلیاں کر لوے۔ سپارہ ٹھائیاں سورت دا نا سورہ جمعہ ہے، قل ان الموت الذی تفرون منہ۔ اے میرے پیارے پیغمبر جناب محمد، تسی اعلان فرما دیو اے موت جدے کولوں نٹ دے پھر دے ہو، لک دے چھپ دے ہو، اے تے موت ایسی ہے فَإِنَّهُ مُلَاقِيكُمْ۔ اوہ ساریو بڈھیو نوجوانوں، بچیو بچیو، وڈیو چھوٹیو، مردو عورتوں، افسروں حاکموں محکوموں، شاہو گداؤ، فَإِنَّهُ مُلَاقِيكُمْ۔ اے تے موت نہ جوانا دی جوانی ویندی ہے، اے موت نہ بچیاں دی بچپن ویندی ہے، اے موت نہ سہاگنا دا سہاگ ویندی ہے، اے موت نہ خوبصورتاں دی خوبصورتی ویندی ہے، اے موت نہ تھوڑیاں دی تھوڑ ویندی ہے، اے موت نہ بھیڑاں دے ویر ویندی ہے، اے موت نہ ویراں دیاں بھیڑاں ویندی ہے، اے موت نہ ماپیاں دے بچیاں نو ویندی ہے، اے موت نہ بچیاں دے ماپیاں نو ویندی ہے۔ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ۔ مرن دے بعد تسی سارے دے سارے اس عالم الغیب وشہادہ دے دربار چ لٹائے جاؤ گے۔ فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ۔ او اللہ پھر تانوں ایک ایک چنگے مندے عمل دی خبر دے گا، تواڈے برے اعمال بھی سامنے آ جان گے تے تواڈے نیک اعمال بھی سامنے آ جان گے۔ قرآن دیو پروانے ہو اجے بھی سمجھ نہیں جے آئی تے میں قرآن دا ایک اور مقام پیش کر لگا وا۔ اللہ فرماندے نے پہ فرمایا کل من علیہا فان، کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ اوے ہر فرد و بشر نے میرے وقت تکتے رہو، دیکھتے رہو، کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔
ہر ایک نے فنا ہو کے رہنا ہے، ہر ایک نے موت دا جام نوش کر کے رہنا ہے، ہر ایک نے موت دا پیالہ پی کے ہی رہنا ہے۔ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ اگر باقی رہنا ہے، ہمیشہ ہمیشہ رہنا ہے، اس رب ذوالجلال والاکرام میں رہنا ہے۔ اور میاں ایتھے تے جیڑا کڑیا ہے وہ ٹوٹن واسطے ہی کڑیا ہے، ایتھے تے جیڑا بنیا ہے وہ ٹہن واسطے ہی بنیا ہے، ایتھے تے جیڑا دنیا تے آیا ہے وہ جان واسطے ہی آیا ہے۔ یہ دنیا مسافر خانہ ہے، کوئی ٹکٹ لے کے سویرے چڑھتے نے پہ موت دی سواری تے کوئی دوپہرے پہ چڑھتے نے، کوئی پچھلے ٹائم پہ چڑھتے نے، او کئی آؤندے بھی نہیں تے موت دا سنیا آن تو پہلے ہی آ جاندا ہے۔ ایس کتاب دے اتارن والے دی قسم اٹھا کے کہنا وا، او تسی تے آندے ہو بڈھے ہوواں گے تے مران گے، نوجوان آندے نے اجے تے جوان نماز دی لوڑ نہیں، اجے تے جوان مسیح تے جان دی لوڑ نہیں، اجے تے جوان روزے رکھن دی لوڑ نہیں۔ اور میاں کی پتہ نوجوانا اس موت نے تینوں بڑھاپے چ قدم رکھن بھی دینا کہ نہیں۔ ویخ تے صحیح، مینوں کعبہ دے رب دی قسم ہے، میں تے ہزاراں سینکڑے ایسے کیس وینا تے سننا وا، اجے ماں دے پیٹ وچ ہی تے موت دا پیغام اوتھے ہی آ جاندا ہے۔ کدی سنیا نہیں جے 8ویں مہینے بچہ ضائع ہو گیا، 7ویں مہینے بچہ ضائع ہو گیا، ماں دے پیٹ چ بچہ فوت ہو گیا، تے اج کی ہے جی ہسپتال فلاں دے گھر بچہ پیدا ہویا، انہیں اکھاں کھولیاں نہیں تے موت دا سنیا آ گیا۔ اجے تے چھلے وچیے ماں دی گود وچے او مہینہ بھی لنگیا، تو آنے بڈھے ہوواں گے تے نماز پڑھ لیں گے، اجے بڑا ویلا نا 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 کی پتہ تو اجے میاں اے ماں دی گود وچیے تے موت دا پیغام آ جائے، کی پتہ اجے تو ہلنا بھی نہیں تے موت دا پیغام آ جائے، اجے کی پتہ تو 2-3 سال دا ہی ہونا تے موت دا پیغام آ جائے، او کی پتہ اجے تو ترن پھرن لگنا تے موت دا پیغام آ جائے، کی پتہ اجے تے میاں تو نٹھن پجن لگا تے موت دا سنیا آ جائے، کی پتہ اجے تے جوانیاں مانن لگا تے موت دا سنیا آ جائے، کی پتہ اجے شادی ہونی نہیں تے موت دا سنیا آ جائے، کی پتہ برات چڑھیے تے اگے پہنچنا ہی نہیں رات وچ موت دا سنیا آ جائے، کی پتہ میاں اے ویاہ کرا کے دلہن بھی راہ وچ تے دلہا بھی راہ وچ تے موت دا پلیا۔ آواز پہ آتی ہے، ویکھ لا ذرا آ قرآن سن لے تے اج اپنے کلیجے ٹھار لے۔ ایک اور مقام مینوں یاد آ گیا ہے، اللہ فرماتے نے اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ اس پارا 5 اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ وَإِن تُصِبْهُمْ حَسَنَةٌ يَقُولُوا هَٰذِهِ مِنْ عِندِ اللَّهِ وَإِن تُصِبْهُمْ سَيِّئَةٌ يَقُولُوا هَٰذِهِ مِنْ عِندِكَ قُلْ كُلٌّ مِنْ عِندِ اللَّهِ فَمَا لِهَٰؤُلَاءِ الْقَوْمِ لَا يَكَادُونَ يَفْقَهُونَ حَدِيثًا۔ ترجمہ کی ہے، ترجمہ سن لو،
اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ. اور جتھے بھی ہوو گے پاویں تخت تے بیٹھا اوتھے بھی موت آ جانیاں، پاویں بنگلیاں چ رہنا اوتھے بھی موت آ جانیاں، تے پاویں فٹ پاتھاں تے لیٹے موت اوتھے بھی آ جانیاں، پاویں تو لندن چلا گیا موت اوتھے بھی آ جانیاں. او سیال کوٹیا اے ایتھے ڈاکٹر جواب دے دیتا ہے امریکہ لے چلیے موت اوتھے بھی آ جانیاں. اوتھوں دے کینیڈی نو تے اگلیاں تخت تے بیٹھے ہی مار دیتا سی. امیاں آ دیکھ لا تک لا ولو کنتم فی بروج مشیدہ، پاویں تسی مضبوط محلاں چ بھی بند ہو جاؤ موت دے کولوں اوتھے بھی بچ سکدے نہیں. ساڈے حافظ صاحب فرما گئے نے اللہ انہاں دی قبر نو منور فرما. اے صحیح گل دی ترجمان تیری بولی فرماندے نے نبی ولی اور عالم فاضل اور گزرے میں چنگ چنگے نبی ولی اور عالم فاضل گزرے میں چنگ چنگے ساگدا اور برے پلے سب کیتے نے قبریندے تے کی فرماندے نے ہائے اور لکیاں چھپیاں موت نہ چھوڑے، لکیاں مکیاں لکیاں چھپیاں موت نہ چھوڑے، تے جتھے ہووے کے پاویں برج بناؤ موگم قلعے یا کوٹ چنگیرے. اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ. فرماندے نے لکیا چھپیاں موت نہ چھوڑے، تے جتھے ہووے کے پاویں برج بناؤ موگم او قلعے یا کوٹ چنگیرے. نسیاں پجیاں جان نہ دے او دارو موت نہ کوئی، نیکی کرو کماؤ تقویٰ تے بدلہ لے سو سوئی. گل اگے سن والی ہے. فرماندے میں چار دہاڑے کوئل واسا اور سیال کوٹیا چار دہاڑے کوئل واسا تے اڑ کے تھوں جانا. او چار دہاڑے کوئل واسا اڑ گئے تھوں جانا. کر کچھ فکر قبر قیامت او جتھے ہی نت ٹکانا. میرے اللہ تے اعلان کر دیتا ہے فرمایا
کل نفس ذائقۃ الموت. اے لفظ کل وال ذرا توجہ فرمایا جے. کل نفس ذائقۃ الموت. ہر جی نے موت چک کے رہنا. ایک ویلا تے ایسا بھی آنا فرشتیاں نو بھی موت آ جانی ہے. اور مینوں ایس کتاب دیو تان والے دی قسم ہے ایک وقت ایسا بھی آنا ہے کہ ملک الموت نو بھی موت آ کے ہی رہنی ہے. آدم کتھے گئے, نوح کتھے گئے, خلیل اللہ کتھے گئے, ذبیح اللہ کتھے گئے, کلیم اللہ کتھے گئے, روح اللہ کتھے گیا. ویکھ لے کسے کہنا کہ عیسیٰ نبی تے زندہ نے, اور زندہ نے. اہل حدیثاں دا حقا مسلک ہے کہ عیسیٰ نبی زندہ نے لیکن قرب قیامت نازل ہون گے. اور میاں اور دنیا تے آن گے, پھر زمین تے آن گے. میاں دمشق دی جامع مسجد دے مینار تے نازل ہون گے. اور مسیح علیہ الصلوۃ والسلام آ کے دجال نو قتل کرن گے. مسیح علیہ الصلوۃ والسلام آ کے نکاح کرن گے. 40 سال رہن گے یا 40 دن رہن گے. مسیح علیہ السلام وفات بھی پان گے تے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسیح علیہ السلام فوت ہون گے اور میرے تے ابو بکر صدیق دے درمیان دفن کیتے جان. موت کولو عیسیٰ نبی بھی بچ سکدا. عیسیٰ نبی اور عیسیٰ نبی تے بہت پیچھے وے. میں تے کہا کرنا جدو امام الانبیاء حبیب خدا محبوب کبریا خیر الورا صدر الاولا شمس الضحا بدر الدجا مصدر مہر و وفا سرچشمہ صبر و رضا منبع رشد و ہدا پیغمبر رب ارض و سما والی بطحا صاحب کعبہ کوثین او ادنا حامل قرآن پیغمبر زمان صاحب قرآن اور ماہ درخشاں امام الانبیاء امام الحرمین خواجہ بدر و حنین امام القبلتین سید الثقلین جد الحسن والحسین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیشہ دنیا تے نہیں رہے تے کوئی بھی پھر رب دے علاوہ رہ سکتا نہیں. یہ تے گل ہو رہی ہے. اللہ فرماندے نے فَإِنَّكَ مَيِّتٌ وَإِنَّهُم مَّيِّتُونَ ثُمَّ إِنَّكُمْ يَوْمَ الْقِيَامَةِ عِندَ رَبِّكُمْ تَخْتَصِمُونَ. ترجمہ سن لو گے. اِنَّكَ مَيِّتٌ ترجمے والے قرآن جا کے گھر جا کے نکال لیا جے تے تسلیاں کر لیا جے. اِنَّكَ مَيِّتٌ وَإِنَّهُم مَّيِّتُونَ. اے نبی تو فوت ہونے والا ہے. اے نبی تو فوت ہونے والا ہے. یہ بھی فوت ہونے والے نے. ایمان نے دسو یہ قرآن نہیں بولو اور میں بلاوا تے بولتا کرو قرآن نہیں. یہ ترجمہ میں اپنے کولوں کیتا ترجمہ غلط ہے. اچھا ترجمہ کر لیے. اِنَّكَ مَيِّتٌ اے نبی تو تے کبھی بھی فوت نہیں ہونا. ترجمہ صحیح ہے. اہل حدیث آئے ہیں نا اس واسطے اللہ دے فضل و کرم نال. یہ تو سانو فخر ہے کہ تساں ڈنگیاں سانو بھی چلن دینا.
انک میت نے نبی تینوں تے موت آنی نہیں، یہی ترجمہ انک میت، اللہ آندے نے ترجمہ صحیح نہیں کی ترجمہ فرمایا انک میت وانہم میتون، اے میرا محبوبہ شاناں تے تیریاں بڑیاں نے، عظمتاں تے تیریاں بڑیاں نے، کمال تے تیرے بڑے نے، جمال تے تیرے بڑے نے، میرا محبوبہ تیرے معجزات تے بڑے نے، اے میرا پیاریا علو شان تے تیری بڑی ہے، ارتفاع مرتبہ تے تیری بڑی ہے، پر سونے انک میت وانہم میتون، اے سونیا چہرہ تے تیرا بڑا سونا ہے، چہرہ تے تیرا بڑا سونا ہے، ایڈا سونا چہرہ تے اج تک کسے دا بنیا ہی نہیں تے نہ کسے دا بنایا جانا ہے، پر ایک ویلا آنا انک میتن، اے تیرے چہرے اتے بھی مٹی دا بک پہ کئی رہے، تو بھی فوت ہون والا ہے، اے سارے فوت ہون والے نے، ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون، پروانے ہو اے ہے اللہ دا قرآن، اور دسو میرے نبی پھر فوت ہوئے کہ نہ، سن لو ذرا آ دیکھ لیں 14 دن میرے مصطفیٰ نو بخار رہا ہے، خاموش بھائی خاموش، جگہ تنگ لوگ جہاں بارش آ گئی ہے نا، اگر دل تنگ نہ ہوئے گا تو انشاءاللہ یہ وقت پاس ہو جائے گا۔ اللہ یہ جڑے دور دراز تو تیرے توحید دے علم بردار تے نبی دے وفادار آئے نے، اللہ انہاں دا آنا قبول فرما، تے خاموشی نہ آواز نہ آئے، خطبہ جمعہ میں عرض کر رہا 14 دن میرے آقا نو بخار رہا تے بخار اتنا سخت رہا، پوچھن والے پوچھتے نے سونیا تینوں تے نہ بخار ہے کہ نہ دوں بندیاں نو ہی نہیں ہوندا، تے میرے آقا دا جواب سن لو، آپ فرماندے نے جنی کسے دی شان بہتی ہوئے اونا دکھ بھی بہتا ہی ہوندا ہے۔ اللہ اللہ، بخاری شریف میں اج پہ پڑھدا سا، میرے آقا فرماندے نے ذرا ہوش کر دے نے، تے آپ فرماندے نے مینوں ایک برتن چ بٹھا لو تے میرے اتے 7 مسکاں پانی دیاں سٹ دیو، 7 مسکاں پانی دیاں گرائیاں گئیاں، آقا دا بخار کچھ نرم ہویا، تے پھر آقا علیہ السلام آج 5واں دن ہے کہ پہلے دن مسجد میں تشریف لے آئے نے، 4 دن مسجد میں آ بھی سکے، اللہ 14ویں دن موت دا پیغام ہوندا، ملک الموت ہوندا، نال جبریل آیا، اللہ فرماندے نے اندر جایا جے تے اجازت لے کے جایا جے، آ کے دروازہ کھڑکھڑاندا آندا حل ادخلو علیکم، او گھر والیو میں اندر آ سکنا کہ نہیں، تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بے ہوشی وچ نے، تے مائی فاطمہ بیبیو خاموش ہو جاؤ رب دا واسطہ، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بے ہوشی وچ نے، اے کوئی بی بی اینو چپ کرا دے جڑی بول دیا یا باہر کر دے اینو، مائی فاطمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ میں سمجھیا کوئی صحابی آیا یا کوئی عرابی آیا جیڑا ابا جی دی بیمار پرسی کرنا چاہتا ہے، میں آکھیا اندر آن دی اجازت نہیں، اور پھر کھڑکاندا دستک دیندا اندر آ سکنے آ فرماندیاں نے نہیں، او پھر دروازہ کھڑکھڑاندا تے اینی دیر تک میرے آقا علیہ السلام نو ہوش آ جاندا،
تے آ فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے ربی نائی اے یتیم جو کردہ بالا اج کرن تو سانو آیا اے ماں پیو کولوں بال آیانے لے جاوے زور لگا کے اج حسن حسین آیانے میتھوں او جدا کراون آیا اج ایسا حفصہ زینب تائیں اے بیوہ کر دکھلاسی اج منو تینو بیٹی پیاری وکھ بٹھاون آیا آباد کنندہ ہے قبراں تے شہر گراں اجاڑے اے موت پیالہ پلاوے سبنا اج منو پلاون آیا ایک گل یہ بھی پوچھنا محبت نال پیار نہ کوئی جھگڑا نہیں کوئی لڑائی نہیں اور میں پوچھنا جنوں 14 دن بخار چڑھیا رہے لتھے ہی نہ ایمان نہ دسو مشکل کسا ہو سکتا ہے وہ حاجت روا ہو سکتا اوئے اوئے حاجت مند خود ہوئے جو حاجت مند خود ہوئے اور نہیں حاجت روا ہندا جنوں خود مشکل آون اور نہیں مشکل کشا ہندا اور جڑا آپ بیمار ہو جائے جنوں آپ تاپ چڑھ جائے نیاں جدیاں اکھاں آپ دکھن لگ پین جڑا آپ مشکل وچ پھس جائے اور میں تے آنا جو حاجت مند خود ہوئے اور نہیں حاجت روا ہندا جنوں خود مشکل آون اور نہیں مشکل کشا ہندا جو عابد خود ہوئے لوگوں اور نہیں معبود ہو سکدا شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہندا شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہندا میرے برادر آیا نہ آن والا آ کے روح قبض کیتی تے سوموار دا دن میرے آقا علیہ الصلوۃ والسلام دنیا تو رخصت ہو جاندے نے سوموار منگل بدھ نو دفن ہوندے نے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی وفات دی خبر پہنچ دی ہے میرے فاروق آندے نے فاروق رضی اللہ تعالیٰ عنہ شدت غم او دی وجہ تو آندے نے جڑا یہ کہے گا کہ میرے محمد صلی اللہ علیہ وسلم وفات پا گئے نے میں او دا سر قلم کر دیواں گا حالات بڑے نازک نے موقع بڑا نازک جی آئے تے میرے صدیق موقع دی نزاکت نو سمجھ دینے کھڑے ہو جاندے نے تے فرماندے نے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ خطبہ پڑھ دینے تے نال کہندے نے من کان یعبد منکم محمدن فإن محمدن قد مات ومن كان يعبد الله فإن الله حي لا يموت
او جیڑا تواڈے چوں محمد دی عبادت کردا سی او دا تے رب فوت ہو گیا تے جیڑا اس حی القیوم دی کردا سی او حی القیوم ہے ہمیشہ میں سے زندہ رہے گا. اگے کی فرماندے نے میرے صدیق فرماندے نے وما محمد الا رسول صلی اللہ جدو میرے زبان تے نام آئے تے ادو گج وج کے پیار نہ کہو صلی اللہ علیہ وسلم. وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. ایت پڑھی تے مطلع صاف ہو گیا بدل چھٹ گئے جیڑیاں اے اختلاف دیاں آندیاں نے میاں مٹھیاں ہو جاندیاں نے ذہن صاف ہو جاندے نے ذہن صاف ہو جاندے نے او بولو ذہن اللہ تواڈے ساریاں دے سیال کوٹیاں دے کر دے وے ذہن صاف ہو جاندے نے کدے نال اے افائم ماتا او قتلا میرے ول ویکھ نہیں ہو ویکھنا اے قرآن دی بار بار زیارت کر لے افائم ماتا او قتلن قلبتم علی عقابکم ومن ینقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وسيجزي الله الشاكرين. گل بڑی عام جائیے کھلی جائیے واضح جائیے موٹی جائیے کوئی پیچیدگی نہیں کوئی باریکی نہیں. افائی ماتا اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونیا تساں وی فوت ہونا تساں وی اور نبی فوت ہو جائے او قتلا یا میدان جنگ میں شہید کر دیتا جائے ان قلبتم علی اعقابکم کیا تسی اسلام چھڈ دیو گے ومن ینقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا جڑا اسلام چھڈ دے گا انہیں بگاڑنا تے اپنا ہی بگاڑنا اللہ دا کوئی نقصان نہیں کرنا. وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ. افائن ماتا اگے بھی ایک لفظ گزر چکے ہیں فَإِنَّ مُحَمَّدًا قَدْ مَاتَ میرے صدیق فرماندے نے کہ میرے پیغمبر فوت ہو گئے نے. کون آندے نے صدیق کون آندے نے وہ صدیق آندے نے قد مات تے رب عرشاں والا کی آندا ہائے اللہ فرماندے نے انکا میتن دوجی جگہ کی فرماندے نے صدقے جاواں قربان جاواں ہائے افائی ماتا تے تیسری جگہ کی آندے نے اللہ فرماندے نے وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون. اج پھر کوئی بندہ سوندا اٹھے ایرا وغیرہ نتھو خیرا یا کو بڑا پگ والا کلے والا جبے والا مزار والا قبر والا دوجا تیجا اٹھے اور آکھے جیڑا یہ آندا کہ نبی فوت ہو گئے نے وہ نبی دا گستاخ ہے. ہن میں پیار نہ محبت نہ تواڈے کو ایک جواب لینا چاہنا وا کہ اے قرآن نبی دی گستاخی کر سکدا؟ بولو سارے نہیں بولے
بولو قرآن نبی دی نعوذ باللہ گستاخی کر سکتا؟ چلو ابو بکر صدیق کر سکتا اور رب نبی دی گستاخی کر سکتا؟ مینوں خدا دی قسم ہے اگر موت دے لفظ نہ میرے مصطفیٰ دی گستاخی ہوندی رحمان کدی قرآن چ نہ لفظ موت اتاردا کہ جے نبی دی گستاخی موت دے لفظ نہ ہوندی تے میرے صدیق دی زبان تے کدی لفظ موت نہ ہوندا۔ سب جھوٹ ہے، سچا تے مسلک اہل حدیث سچا ہے۔ رب دے نبی فوت ہو گئے نے، تو آنا زندہ آئے سا؟ ساڈے ایک مولوی کاموں کی آندا ہے آئے سن ساڈے جلوس وچ، آکھو معاذ اللہ۔ اچھا جے جمعے چ بھی آئے نے، اج جمعہ نا، چلو میں سارے پاکستان دی پوری دنیا دی گل نہیں کردا، سیالکوٹ وچ جو آئے نے تے مولوی ممبر تے بیٹھا جمعہ پڑھا رہا، وہابی تے منتے ہی نہیں کہ آئے نے، جڑے آندے نے آئے سن حاضر ناظر نے، او مولوی ممبر تے آپ بیٹھا تے میرے نبی نو کتھے اج بٹھایا ہی؟ عورتاں تے گیلری چ بیٹھیاں نے تے اوتھے تے میرے نبی نے بہنا ہی نہیں تے ایتھے بٹھائے، آپ ممبر تے ظالمہ بیٹھے اج نبی نو صفا تے بٹھایا ہی؟ ممبر آپ ملے مصطفیٰ نو دریا تے بٹھایا ہی؟ اساں اے نہیں چلن دینی، اساں فراڈ نہیں ہون دینا، یزدانی نے اے دھوکھا چلن دینا نہیں، خدا دی قسمیں لوکاں دے عقیدے خراب ہون دینے نہیں۔ اور میاں اساں تے دودھ چ پانی پان دینا، اے تے جرم سیالکوٹ دی انتظامیہ گرفتار کر دی ہے، جڑا دودھ چ پانی پائے، مرچاں چ ملاوٹ کرے، میاں آٹے چ ملاوٹ کرے، او دی سزا ہے۔ او حکمرانا جڑا دین وچ ملاوٹ کردا او دی کوئی سزا نہیں۔ جڑا مولوی دل کردا آندا تین عیداں نے اسلام وچ، کعبہ دے خدا دی قسم ہے میرے مصطفیٰ نے زندگی چ دو عیداں پڑھائیاں، صدیق نے دو پڑھائیاں، فاروق نے دو پڑھائیاں، ذوالنورین نے دو پڑھائیاں، حیدر کرار نے دو پڑھائیاں، سارے خلیفے دو پڑھائیاں، سارے صحابہ دو پڑھیاں، تابعین نے دو پڑھیاں، تبع تابعین نے دو پڑھیاں، سارے امام دو پڑھیاں، سارے ولیاں دو پڑھیاں۔ جڑا تیسری آندا اسلام وچ نہیں، او دی عید بھی اسلام وچ نہیں، وہ آپ بھی اسلام وچ نہیں۔ یہ تیسری عید اسلام وچ ہوندی تے آمنا دا لال پردہ پڑھاندا، جڑا دین چ ملاوٹ کردا انہوں پوچھدا ہی کوئی نہیں۔ اساں پوچھنا ہے، بولو اساں، یزدانی پوچھے گا لیا وخا حوالہ کتھے وے؟ تیسری عید اسلام وچ ہے ہی؟ جے تیری تیسری من لواں تے انہاں چوتھیاں دی بھی چوتھی مننی پائے گی۔ پتا جے سمجھ گیا؟ انہاں آکھنا عید غدیر خم، عید غدیر، اور تیناں دی مننا تے پھر چوتھی بھی مننی پائے گی۔ جنہاں نے 13 بندے اتنے مروا لے نے، وہ آنے ساڈی چوتھی عید بھی عید غدیر خم ہے۔ کنیاں ہو گئی پھر؟ کل نو پنجواں بھی جمپے گا، 6واں جمپے گا، پھر تیرے پیو دی عید بھی ہون لگ پے گی، تیرے دادے دی بھی ہون لگ پے گی۔ اسلام مذاق نہیں۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی۔ میرے برادر میں دس رہا ہاں، موت نبی دی گستاخی نہیں، نبی دی توہین۔ جے دے چ گستاخی ہوئے تے قرآن تے آیا ہی نبی دی شان تے احترام واسطے وے۔ یزدانی انہوں قرآن نہیں منتا جدے وچ نبی دی ذرہ بر توہین ہوئے۔ اور یا قرآن تے خدا دی قسم ہے رحمان نے اتاری نبی دی شان واسطے وے۔
کہو سبحان اللہ، کہو الحمدللہ۔ کتے نبی دے چہرے دا تذکرہ، زلفاں دا تذکرہ، دنداں دا تذکرہ، نک دا تذکرہ، اکھاں دا تذکرہ، ہتھاں دا تذکرہ، نبی دے چلن دا تذکرہ، نبی دے پھرن دا تذکرہ، مصطفیٰ دے کھان دا تذکرہ، مصطفیٰ دے پین دا تذکرہ، مصطفیٰ دی کمری دا تذکرہ، مصطفیٰ دی تہجد دا تذکرہ، مصطفیٰ دی نماز دا تذکرہ، مصطفیٰ دے حج دا تذکرہ، کتے قرآن چ روزے دا تذکرہ، کتے ازواج مطہرات دا تذکرہ، کتے میری مصطفیٰ دی بنات دا تذکرہ، کتے میرے مصطفیٰ دے صدیق دا تذکرہ، کتے فاروق دا تذکرہ، کتے یاران دا تذکرہ، کتے صدقات دا تذکرہ، کتے خیرات دا تذکرہ، کتے جہاد دا تذکرہ، اور کتے میرے مصطفیٰ دے غزوات دا تذکرہ، کتے نبی دی صبح دا تذکرہ، کتے نبی دی شام دا تذکرہ، کتے لیل دا تذکرہ، کتے نہار دا تذکرہ، صدقے جاواں کتے مصطفیٰ دی زندگی دا تذکرہ، کتے میرے آقا دی موت دا تذکرہ۔ سارا قرآن پڑھیا تو نبی دی شان نہ تو آنا موت لفظ نہ نبی دی توہین ہے۔ آ ویکھاں کتھے کتھے توہین دسیں گا۔ ایک نبی نہ ملاقات کرا دیواں، ایک نبی نہ سیال کوٹ یا تہاڈی ملاقات کرا دیواں، سپارا پہلا نکل آیا۔ اللہ انہاں نوں قرآن دا پیار نصیب فرمائے۔ سپارا پہلا نکل آیا ہے۔ ہن ذرا غور نہ قرآن سنو گے تو سمجھ آئے گی۔ اللہ فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت۔ سمجھ آ رہی ہے؟ ہن لفظ نوٹ کریا گے، ام کنتم شہداء۔ اوے اندر دا تے ٹھیک کر دے کتنے بیٹھا ہے۔ ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت۔ گل سمجھ آ رہی ہے؟ تانوں آئی نہیں سمجھ، نہیں تو تڑپ نہ جاندے۔ ام کنتم شہداء پہلا سپارہ، ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا ونحن لہ مسلمون۔ گل کی دسنا چاہنا، ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت، اور تسی اوتھے ہی سو جدو میرے یعقوب نبی نو موت آئی۔ لفظ موت یعقوب نبی تے آیا کہ نہیں بولو؟ اذ حضر یعقوب الموت۔ اجے نہیں جے سمجھی گل تے میں سمجھاواں، پناہ پہنچاواں، تہاڈے کنا تک پہنچاواں۔ اللہ دل وچ اتارنا تیرا کام ہے، کنا تک پہنچانا میرا کام ہے۔ سن لو سپارہ 16واں نکل آیا ہے۔ او قرآن دے پروانے ہو، آؤ نا قرآن سن لو تے زیاباریاں کر لو۔ آؤ قرآن سن لو، اپنے کلیجے سینے ٹھار لو۔ آؤ قرآن سن لو، قرآن دے نور نہ اپنے ظلمت کدے منور کر لو۔ آؤ قرآن دی موسلادھار بارش دے نال دل دیاں کھیتیاں سراب شاداب کر لو، سر سبز بنا لو۔ ایک نبی ہے بڑا پیارا جا نبی ہے، او نبی کا دا جڑا پیارا نہ ہوئے تے گلاں وی بڑیاں پیاریاں پیا کردا ہے۔ او نبی کی آندا اپنے متعلق آپ ہی پیا آندا، او نبی اپنے متعلق آپ ہی آندا قال انی عبد اللہ، قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیّا۔ اگے گل کی کردا ہے، بڑی پیاری گل نبی کردا پہ آندا کیے وبرم بوالدتی۔ اور نوجوانوں
وبرم بوالدتی، ماپیاں بڈھیاں نو دھکے مارن والے ہو، بڈھے ماپیاں نو ستان والے ہو، گھروں کڈن والے ہو، گالی مندا بولن والے ہو، وبرم بوالدتی، اے نبی ہوئے جڑا اپنی ماں نال نیکیاں کردا، خدمتاں کردا، ادب کردا، احترام کردا، اے نبی آپ آندا ہے وَلَمْ يَجْعَلْنِي جَبَّارًا شَقِيًّا۔ اگلی گل ہوں فیصلہ ہونے لگا جے، فیصلہ سن لو، اے نبی اپنے متعلق کی آندا پیا، آندا والسلام علیہ والسلام علیہ والسلام علیہ یوم ولدت و یوم اموت۔ والسلام، سارے سن لو، سارے نوٹ کر لو، عیسیٰ نبی اپنے متعلق اعلان کر دینے والسلام علیہ یوم ولدت و یوم اموت و یوم ابعث حیّا۔ ایک ویلا ہونا میں عیسیٰ نے مر کے رہنا، اجے نہیں جے سمجھ آئی؟ ایک مقام اور سن لو، ایک اور نبی ہے بڑا پیارا جہا، وہ نبی دے متعلق اللہ فرماتے ہیں وَحَنَانًا مِن لَدُنَّا وَزَكَاءً وَكَانَ تَقِيًّا وَبَرًّا بِوَالِدَيْهِ وَلَمْ يَكُنْ جَبَّارًا عَصِيًّا۔ وہ فیصلہ ہونے لگا سیال کوٹیا، اللہ فرماتے ہیں وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ وَيَوْمَ يَمُوتُ وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا۔ ایک ویلا ہونا کہ یا نبی نے بھی یوم یموت، انہیں بھی فوت ہو کے ہی رہنا ہے۔ جدو میرے تے تہاڈے پیغمبر جناب محمد صلی اللہ گل تے اتھے مک جاندی ہے، فوت ہوئے، سارے بولو فوت ہوئے۔ میرے نبی نو غسل دیتا گیا، بولو کفن بھی پایا گیا، تے 3 دن پہ رہے، امامت کسے نہیں کرائی، 3 دن درود و سلام پڑھ کے 10 صحابہ نکل دے گئے، تے اگے جا کے سوار منگل بدھ نو میرے نبی نو دفن کیتا گیا۔ دفن ہو گئے نا جدو دفن، تے پھر بیٹی فاطمہ کی آندی ہے یا انسو اطابت انفسکم انتا ستراب علی رسول اللہ۔ وے انس مینوں اے تے دسو تواڈے دلاں نے کیویں برداشت کر لیا جدوں بک بھر بھر کے مٹی دے تساں میرے ابا جان تے پا دیتے۔ جا مسکات کھولنا، ایک گل محبت نہ پھر پوچھنا، پیار نہ، جھگڑا لڑائی نہیں۔ اور تیرا مولوی ٹگے دا جمعراتی جہا مولوی جڑا ٹگے ٹوکرا وکدا پیا، اے مولوی زندہ ہووے تے کوئی مقتدی او دے تے مٹی پا سکدا ہے؟ بولو۔ اچھا کسے دے پیو نو کھرک پئی ہے، خارش پئی، انا لنگڑا لولا، اور جب تک وہ ساہ ہے کوئی پتر وہ مٹی پا سکتا ہے؟ یارو ایک اج دا عام مولوی اپنے لولے لنگڑے پیو زندہ نو دفن نہیں کرتا، اور مینوں دس
ابو بکر صدیق فاروق عثمان ذوالنورین حیدر کرار حسن حسین اے بلال خبیب دجے تیجے اے نبی زندہ ہون تے نبی زندہ نو دفن کر سکتے نے؟ زندہ نبی تے مٹی پا سکتے نے؟ ہائے ہائے اس واسطے بی بی فاطمہ آندیاں نے وے انس بلال نبی دے ہو یارو تسی نبی کتے چھڑوائے وے ایسے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے وہ تسی تے ہے سو پاک نبی تو جانا کول کمان دے پھر دسو کیوں یار یارانو اوے اندر خاک چھپان دے سن سن زاری ذکر نبی تھی اکھا نیر باون ہولا چار تمامی اگوں اے جواب سناون بس نہ رہ گیا کچھ ساڈے تے ورد گئیاں تقدیراں ہوش آواز گم ہو گئے او بھول گئیاں تقریراں خدا دی قسمیں جدن میرے آقا دنیا تو رخصت ہوندے نے اما ایسا صدیقہ کی فرما دیاں نے یا من لم یشبع خبز الشعیر آج دنیا تو ہو چلا گیا ہے جن نے جہنم دے ڈر تو ساری زندگی رج کے جوواں دی روٹی بھی نہیں کھادی اور بیٹی فاطمہ کہہ رہی ہے ابا جان پیارے میرے تے کیڑا باجون تیرے کیڑا دے کے صبر تسلی او ونڈے گا غم میرے اللہ بارش رحمت دی فرمائے اور یہ دیکھو نا کتنی سعادت برکت ہے اللہ اے جڑا میہ رحمت دا میہ پا دئی او میہ بھی وسن دیو آ قرآن دی بارش بھی وسن دیو اے دیکھو نا بیٹی فاطمہ کی آندی ہے اے ابا جان پیارے میرے اے گل مینو دس جائیں پھر کے دون تو مڑ کے آسے اندر نہیں جائیں ہاتھ یتیماں دے سب اٹھے پھر گاؤن کیڑا میں بھی اج یتیم ہوئی او پایا ہی باپ نے کھیڑا میں دس رہا ہوں میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام موت آئی ہے ہر ایک نو ہونی ہے اور بولو ہر ایک نو قبراں وچ جانا تے کئیاں دا کی پتہ جنازہ بھی نصیب نہیں ہونا او کی پتہ کفن دی ٹاکی نصیب نہیں ہونی تے کی پتہ بک مٹی دا بھی نصیب نہیں ہونا کفن واسطے گر کپڑا بھی کئیاں نو نہیں نصیب ہونا تے کئیاں نو دفن واسطے بک مٹی دا بھی نصیب نہیں ہونا مرنا تے ہے یہ ڈب بھی جانا مرنا تے ہے وے روڑ بھی کئی جاندے نے او کئی پول نالا ایک وچ روڑ جاندے نے کئی چناب وچ روڑ جاندے نے کئی سمندراں چ حج کرن گئے جا کے اوتھے مر کے وچ ہی ڈب جاندے نے کئی ٹرکاں تھلے آ کے مر جاندے نے کئی بساں تھلے آ کے مر جاندے نے کئی سپ لڑ کے مر جاندے نے او کئی شراباں پی پی کے مر جاندے نے کئی نشہ کر کر کے مر جاندے نے کئی ڈاکے مار دے مر جاندے نے کئی چوریاں کر دے مر جاندے نے او میاں کئی پانی وڈ دے مر جاندے نے کئی لابا لاندے مر جاندے نے اوے مرنا تے ہے تے کئی قرآن پڑھ دے ہی مر جاندے نے مرنا
تے ہر ایک نے دعا کرو کہ موت آئے تو پھر ایمان تے اسلام دی آئے. مینوں لوگ آندے نے یزدانی تو نہیں ڈردا، اجے بھی نہیں ڈردا، اینی تیر نہ ہوئی ہے تو نہیں ڈردا. او میں آنا وا مرنا تے ٹرک تھلے بھی آ کے وے، بس تھلے بھی آ کے وے، ایکسیڈنٹ نہ بھی مر جانا. او موت کڈی چنگی ہے جیڑی آوے تے قرآن سنا تے آوے. قرآن حدیث پیش کر دیا جیڑی آ جائے گی. کعبہ دے رب دی قسم ہے اس تو زیادہ سعادت مند موت کوئی نہیں اور اس تو زیادہ مبارک موت کوئی نہیں. موت آئے تے چج دی آئے. آمین کہہ دے. اور ایسا ویکھیا کئی بابے ہوکا پیندے ہی شہید ہو جاندے. میرا گوانڈی ایک بابا سی رات شاہ ویلے ہوکا بھر کے تر کے سوٹا لاندا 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 اندر ہوا کھچدا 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 اپنی باہر نکل گئی. سویرے حاجن اٹھی حاجن مائی آندی حاجی جی دن چڑھدا اٹھو. ویکھیا تے حاجی دا پٹاکا. ہوکا پیندے بھی مر جاندے نے. اللہ انہوں موت آئے تے ایمان تے. ہائے ہائے کڈی چنگی موت ہے جڑی موت آئے تے سجدے کر دیا ہے. اللہ اللہ. میرے آقا علیہ الصلوۃ والسلام قبر سے گئے، صحابہ گئے، ولی گئے، پہلے گئے پچھلے گئے، سارے گئے، سارے جانا تے پھر رب دے دربار وچ پیش ہونا. اللہ اپنے دربار چ پیش کرنا ہی تے سانو اوتھے کامیاب فرما. اصل گل تے آئے خدا دی قسم اٹھا کہنا کھڑے اس طرح مجمع لگا سی تے ایک دن اما جی فرما دیاں نے اے میرے آقا اے میرے پیغمبر اے میرے سر دیا سائیاں حال تذکرون علیکم یوم القیامہ. اے میرے آقا مینوں دسو قیامت دا دن ہوئے گا. گلاں ویکھو نا کڈی پیار دیاں ہو رہی ہیں. اللہ اللہ نیک بیویاں عطا فرما. میرے کو دیکھو مسکات وچ الفاظ نے انج بیٹھے نے تے اما جی فرما دیاں نے عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اے سونیا حال تذکرون علیکم یوم القیامہ. سونیا قیامت دا دن ہوئے گا، محشر دا میدان ہوئے گا تے مینوں اے دسو حال تذکرون علیکم یوم القیامہ اوتھے تانوں ایسا صدیقہ بھی یاد آئے گی کہ نہیں؟ میرا محبوبہ حال تذکرون اہلیکم یوم القیامہ. سونے نبیا میں ایڈی تواڈی مقرب اینی محبوبہ واں میں سر دے میدان وچ بھی میں تانوں یاد پواں گی کہ نہیں؟ تے میرے آقا علیہ السلام کی فرماندے نے فرمایا ایسا پیاریے اما فی ثلاثت مواتم ایسا تو مینوں میدان محشر وچ یاد آئیں گی پر تین ایسے موقع نے اما میرے وال دیکھو اما فی ثلاثت مواتم اے پیاری ایسا تین ایسے موقع آن گے لا یذکر احد احدا اے ایسا اٹھے میں تینوں بھی یاد نہیں کر سکاں گا. کوئی اٹھے کسی نو یاد نہیں رکھ سکے گا. اے میرے سونے نبیا او تین مشکل ٹائم کیڑے ہونے نے؟ فرمایا اندل میزان ایسا جدوں میزان لیا جائے گا عمل نامے تولے جان گے تے ادوں نیکیاں ایک پاسے بدیاں ایک پاسے ہر ایک نو فکر ہونا کہ تے میریاں بدیاں نہ ود جان تے نیکیاں نہ کٹ جان. اے پیاری ایسا اوتھے کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا تے میں محمد تینوں بھی یاد کر سکاں گا.
سونے دوسرا کہڑا ٹائم ہے؟ آقا علیہ السلام فرماندے نے اند الصراط، دوسرا ٹائم جدو پل صراط تو لنگنا نفسو نفسی ہونی ہے، ادو بھی کوئی کسی نو یاد نہیں کر سکے گا۔ سونے تیسرا ٹائم کہڑا ہے؟ فرمایا ایسا تیسرا ٹائم ہوئے گا جدو مال نامے ہاتھاں چ پکڑائے جان گے، ہر ایک نو فکر ہونا ہے، ہر ایک نو یہ ہونا ہے کہ مینوں کتے کھبے ہاتھ وچ نہ پکڑا دیتا جائے، ہر ایک نو یہ ہونا ہے کہ میری واری کتے پچھوں دی نہ آ جائے، ہر ایک نو یہ ہونا ہے کہ مینوں پچھوں یا کھبے پاسے مال نامہ نہ پکڑا دیتا جائے۔ اے میری پیاری ایسا اے ہر ایک نو فکر ہونا ہے، اس واسطے اس موقع تے بھی کوئی کسی نو یاد کر سکے گا، میں تینوں بھی یاد نہیں رکھ سکاں گا۔ اللہ اللہ، اے تین موقع بڑے ہی نازک نے، اے تین موقع بڑے ہی میاں اہم نے۔ اللہ انہوں تینوں موقعوں تے ہی کامیاب فرما، اور میرے اللہ جنہ دے سجے ہاتھ وچ اعمال نامے ہون، اللہ سانو انہاں دے زمرے تے شامل فرما۔ پروانیو اے نے اصل ساریاں گلاں تہاڈی زندگی دی کامیابی، تہاڈی زندگی دی کامیابی دیاں اے گلاں میں، اور مینوں اس کتاب دے اتارن والے دی قسم ہے کہ موت تو جڑا غافل ہے او دے کولوں نیکی ہو سکدی، تے جڑا موت نو یاد رکھدا ہے او دے کولوں بدیاں ہو سکدیاں، تے جے ہو جاندے انہاں تے ڈٹ سکدا، انہاں تے نہیں ڈٹ سکدا۔ میاں بھائی مینوں اطلاع آئی ہے، ویسے وقت بھی بڑا ہو گیا ہے کہ باہر جگہ کوئی نہیں، مجمع بہت زیادہ، بارش تیز ہو گئی ہے، وقت کافی ہو گیا ہے، میں ان الفاظ اتفاق کرنا ختم کرنا، یار زندہ صحبت باقی اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے۔
میرے اللہ جڑے بے اولاد نے نیک اولاد عطا فرما اللہ جے سارے مجمع چ جنہ بھینا دیاں ویر جنہ بھینا دے ویر نہیں نیک ویر عطا فرما اللہ جنہ ویراں دیاں بھینا نہیں نیک بھینا عطا فرما اے اللہ تیرے درد منگتے آئے نے فقیر آئے نے اللہ تیرے درد سائل تے سوالی آئے نے اللہ جنے بھی آئے نے انہاں منگتیاں تے فقیراں دیاں چولیاں اپنی رحمت کرم نال بھر دے اللہ تیرے درد منگتے آئے نی ویکھ لا کتھوں کتھوں آئے نے اللہ تے تیرے در تے چکن والے نے دوسریاں درگاہاں دوسرے درباراں تے جان والے نہیں ہو اے تے ڈگن والے نے تے تیرے دربار تے ڈگن والے نے اے تے پروانے نے تے تیری توحید دے پروانے نے اے تے دیوانے نے تے تیرے نبی دے دیوانے نے اے تے مستانے نے تے تیرے قرآن دے مستانے پروانے نے اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تے دیوانے یوں لوٹ جائیں یہ ہے اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ گھر کس لیے اے اللہ اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے اللہ خالی ہاتھ آئے سن خالی جیباں لا کے آئے سن خالی دامن چوڑیاں لا کے آئے سن اللہ انہاں دیاں چوڑیاں جیباں اللہ انہاں دے دامن توحید و سنت دی دولت نال بھر دے اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے ہے اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ در کس لیے ہے یہ گھر کس لیے ہے بادشاہ جرم مارا درگزار ماں محمد